دا زندان رات رومن والی امام سجاد رات پوجن والی بہن سکینہ دا جنازہ اگر اجے سمجھ نہ آئی ہوئے تا کڑیاں لے ہتھاں تے رسیاں والی بہن دا جنازہ کوئی بی بی ویر کر کے آدھی ہے آج غازی ہو رہے ہاں سر تے ماتم دا پرسا امام سجاد شام دی گلیے چاہے لوگ آدن کوڑے ہتھاں تے کیڑی شے چاہی ودے اچا ویر کر کے سید آدھے میں کون لوگوں سجاد آدھنا میں موئی ہوئی بھین چاہی ویندہ آئے گھڑی نہیں اللہ مان اللہ مان اللہ مان مسافرہ قبرستان آئے قبرستان دے اندر بھین دا جنازہ امام سجاد لے آئے کٹی کٹائی قبر ظاہر ہوئیے عرش المو کر کے سید سجاد نے بیڑا وین کیتا ہے مدینے دا میں اتنی غریبی کفن دی جا سکی